علیکم ناظرین، سجاد جانی آفیشل تے ویلکم۔ سوہنی، مٹھا، فیصل تے جیہڑا وی اے، رہن دیو۔ ککو تیلی۔ ہاں، اج فرید صاحب ذرا، فرید صاحب کہندے جی، بھا جی، اسیں جیہڑا روزے توں پہلے شو کرنا نا، اوہدے چ فرید صاحب ذرا وچارے، میرا پتر نا، اوہ ذرا روزہ رکھیا، اوہدے کول نہیں بولیا جاندا، کہندا میرے کول نہیں بولیا جاندا استاد جی۔ تے اس توں اسیں خالی جگہ پر کر لئی آ۔ ککو تیلی، ککو تیلی بہت اچھا آرٹسٹ آ ماشاءاللہ۔ کون؟ ایہہ ککو تیلی۔ اوئے۔ ایہہ کیہنے کہیا وا؟ سب توں پہلے کمنٹ کر، اسیں تہانوں سنا دئیے تھوڑے جیہے۔ فیصل عامر صاحب نے سگرٹ چھڈے نیں، سگرٹ چھڈن تے وی کچھ بڑے اچھے اچھے کمنٹ آئے نیں وچ، بڑے انٹرسٹنگ کمنٹ۔ میں اوہ لبھدا نا، تسیں کمنٹ سندے او نا جدوں، تے اوہدے چ کوئی نہ کوئی گل ہوندی آ وچ۔ بہت زیادہ پیار والے جیہڑے ہوندے آ، اوہناں دا وی وچ کوئی تھوڑی بہت میں ذکر کر دینا، لیکن کوئی نہ کوئی گل ہوئے گی کمنٹ دیکھنا۔ لو جی، سیدہ محبوب صاحبہ کہندیاں نیں، اپنے شوہر کو یاد کرنے کے لیے یہ شو دیکھنے لگی ہوں۔ ہائے۔ اوہناں دا شوہر، پتہ نہیں ہن کوئی، مینوں نہیں پتہ کہ میرے سامنے بیٹھ کے مجھ سے زیادہ ان کو سنتے تھے۔ I miss you a lot Hassan, I love you a lot. ہاں جی بھا جی، مقام۔ ہاں، میرا خیال اے، چلو۔ استاد جی، مینوں ایہہ میسج جیہڑا بڑا ڈیپلی جیہا، لیکن ایہدی مینوں سمجھ نہیں لگی۔ لگنی وی نہیں، کوئی کھایا نہیں، بڑا ڈیپلی۔ توں سگرٹ چھڈ تے یا سوچنا وی چھڈ تا نال ای؟ نہیں، نہیں استاد جی۔ اوہناں نے کہہ رہیا اے کہ میں، اوہ کہہ رہیاں نیں کہ میرے شوہر شاید آؤٹ آف کنٹری گئے نیں یا کتے۔ شاید پاسڈ اوے۔ آؤٹ آف ورلڈ چلے گئے نیں۔ ٹھیک اے جی۔ تے اوہ کہہ رہیاں نیں کہ مینوں بہت یاد ہوندا کیونکہ اوہ تہاڈا شو بیٹھ کے میرے سامنے ویکھدے سی ساریاں دا، تے ہن میں اوہناں دی یاد چ تہاڈا شو ویکھنا شروع کر دتا۔ اللہ پاک آسانیاں فرمائے جی باجی، اور تہانوں صبر دیوے، اور شو دیکھدے رہوو۔ چلو، اسے بہانے کچھ تہانوں ریلیکسیشن اگر مل جائے تے اوہناں دیاں یاداں وی، ٹھیک اے نا؟ جی، جی۔ تے اگوں جی حسین بٹ بھائی جان کہہ رہے نیں، چھوٹی سی بات ہے، آپ کا شو دیکھ کے دلی سکون ملتا، آپ کا شو زندگی کا حصہ بن گیا ہے۔ لو you جانی بھائی۔ کیا بات۔ Sir, thank you, thank you. Love you too. Syed وقاص شاہ صاحب کہہ رہے نیں، قسمے جے سوہنی بھائی کول ایہہ مشورے دین والا ہنر نہ ہووے تے ٹکے دا بندہ نہیں۔ ایہہ زیادتی استاد جی۔ او جی، او سچے جی، او سچے آ۔ نہیں اوئے۔ اچھا جی، محمد عاصم بھائی کہہ رہے نیں، 9، 10، 11 اپریل کو جو کچھ ملک پاکستان میں ہوا، اس پہ تھوڑی نظرثانی کر دیں۔ اچھا عاصم بھائی، گل ایہہ اے کہ پتہ سانوں سارا کچھ ای آ، لیکن اسیں کہنے کہ ہر چینل اس پاسے لگا، ہر چینل اوہی اک مینٹلی جیہڑی اک ڈپریشن چ جا رہیا ہر بندہ، حکومت تے۔ اسیں وی اگر اودھر نوں تر پئے یا اوہی بحث شروع کر دتی تے فیر فائدہ کی یار؟ اسیں اوہ اپنے آپ نوں علیحدہ رکھدے۔ تسیں سارے پاسے پھر لیا کرو یوٹیوب تے، کتے عمران خان، کتے نواز شریف، کتے فلانا، کتے جنگ، کتے لڑائیاں، کتے اسمبلی، سارا دیکھ کے نا فیر ساڈے کول آ جایا کرو تے اسیں تہانوں بالکل ریلیکس ہو جایا کرو۔ ہاں۔ تے ساڈے کول آؤندیاں وی اگوں بحث ہوندی ہووے، میں سوہنی نوں کہندا واں بئی توں فلانا تے تینوں نہیں پتہ، عمران خان ایداں دیا کہوے، نواز شریف ایداں دیا کہوے، زرداری ایداں دیا، اوہ کہوے بلاول ایداں، تے فیر تسیں کہنا یار ایہہ اوہی کم سارا کچھ اے۔ آہو۔ ٹھیک اے۔ پتہ سانوں سارا ای آ۔ ہاں، باقی اسیں انوالو آں، اسیں آف کیمرہ اسیں ڈسکس کردے آں سارا۔ اچھا جی، اگوں رئیس امان بھائی کہہ رہے، عجیب بات ہے، جب تک سجاد جانی کا شو نہ دیکھ لوں، نیند نہیں آتی۔ گھنٹہ ہو گیا سونے کی کوشش کر رہا ہوں، لیکن نہیں آئی نیند۔ اب پھر موبائل اٹھا کے دیکھنے لگ گیا ہوں، اس کے بعد نیند آ جائے گی۔ بھائی جی، love you. Thank you sir, اللہ پاک آپ کو میٹھی نیند نصیب کرے۔ آمین۔ اور اوہ نیند جیہڑی بندہ بعد چ سویرے اٹھ وی پیندا۔ ہاں۔ موہت اگروال، موہت بھائی کہہ رہے نیں، دن چنگا نہیں لگدا جے تہاڈا شو نہ دیکھیے۔ Love you bro. Love you, love you. مبشر علی بھائی کہہ رہے ہیں، بہت اچھا جانی بھائی، کل سے ویٹ کر رہا ہوں آپ کے شو کا، بٹ بہت پیار سنا آپ کے منہ سے کہ یار فوراً نہ اس طرف لے جایا کرو، ایہہ بس شغل اے۔ پر بھا جی، تہانوں آپ نوں وی تھوڑا خیال کرنا چاہیدا اے کہ رمضان اے۔ اپنی طرف سے ہم آپ کا شو دیکھتے ہیں، لیکن آگے سے روزے کی حالت میں ہمیں سننے کو کیا مل رہا ہے؟ گانے۔ واہ، چلو ٹھیک، اسیں روزیاں چ نہیں گانے گاؤندے۔ نوید آفیشل بھائی کہہ رہے، پورا یوٹیوب تے پورا یوٹیوب اک طرف، جانی بھائی چینل اک طرف۔ بھا جی لو you. Thank you بھا جی۔ طلحہ بھائی کہہ رہے نیں، میں کمنٹس کرن لگا، مینوں میرے ابو یاد آ گئے۔ آ لے۔ اوہ کیوں آئے بھائی؟ عابد علی بھائی کہہ رہے ہیں، السلام علیکم جانی بھائی، آل ٹیم، I love you جانی بھائی، آپ کا شو دیکھنے کا اتنا مزہ آتا ہے کہ میں ایک لڑکی سے پیار کرتا ہوں۔ میں تہانوں کہیا نا، میں کمنٹ اوہ لواں گا جس چ کچھ نہ کچھ ہوئے گا۔ میں ایک لڑکی سے پیار کرتا ہوں، اس کے ساتھ میرا بہت جھگڑا ہوتا ہے، لیکن جب جھگڑتے ہیں تو میں بہت پریشان ہو جاتا ہوں۔ اس کا مطلب آپ بہت پیار کرتے ہیں۔ ہاں، ہاں۔ گڈ۔ یہاں سے ایک چیز یہ ثابت ہو رہی ہے، ہو جاتا ہوں، مجھے اور کچھ نہیں یاد رہتا سوائے آپ کے، شوق ہے اتنا ٹائم آپ کے، شوق ہے، ایک دم میں پریشانی سے دور ہو جاتا ہوں۔ یعنی اوہناں نے کہیا کہ میں تہاڈا شو دیکھاں، اور شو کرنا سی، اوہناں نے شوق لکھ دتا۔ ہاں جی، شو۔ تے میں دیکھ کے تے میں پریشانی توں دور ہو جانا۔ یعنی تہانوں اپنی معشوق وی بھل جاندی اے۔ اوئے۔ استاد جی، مشوق لفظ کی ہویا؟ معشوق برا لفظ نہیں ہیگا۔ محبوبہ۔ ہاں، برا لفظ نہیں ہیگا، لیکن اسیں کہہ کہہ کے اوہنوں برا کر دتا۔ ہاں جی۔ اچھا، اک ہور بڑی گل آ، کسے وی لڑکی نوں کہو نا، اج کل جیہڑا ٹرینڈ چل رہیا، دوست نوں پنجابی چ کی کہندے آ؟ میرا سہیلا جی۔ یار۔ یار آ میرا، ایہہ لفظ۔ یار کہندے؟ ہاں جی، تقریباً یار ہی استعمال کیتا جاندا جی۔ یار کہندے۔ ہاں جی۔ یار اپنا یار آ، زیادہ تر یار آ۔ ایہہ میرا یار آ، بچپن دا یار میرا۔ تے اردو چ کہندے دوست۔ دوست۔ اک لڑکی نوں تسی پچھو نا، یہ کون ہے؟ اوہ کہے گی، میرا دوست ہے۔ تے پنجابی چ کہو نا، ایہہ تیرا یار آ، تے غصہ کر جائے گی۔ کیسی گل؟ آہو۔ تے مطلب اکو ہی آ؟ اکو ہی اے۔ آہو، اوہی اوہ مثال۔ اس طرح کچھ لفظ جیہڑے نیں نا، اوہ زیادہ کہہ کہہ کے نا، نیگیٹیویٹی چ یوز کر کر کے نا، تے اوہناں دی فیل ہی نیگیٹو ہون لگ پیندی سانوں۔ اوہناں دی گال ہی بنا تی اے۔ ہاں۔ کچھ لفظ ایسے۔ ہاں۔ اوہ جانور والی مثال جیہڑی دیندے او کہ بندے نوں کتا کہیے تے غصہ لگدا اے، ہاں۔ تے شیر کہیے تے خوش ہوندا اے۔ ہے اوہ وی جانور، اوہ وی جانور۔ نیچر وائز نا، تسی انھے نوں انھا کہو گے تاں اوہ وی غصہ کرے گا ہی نا، نہیں کہنا چاہیدا اس طرح۔ نالے اک گل ہور آ بھا جی کہ جے تسی امب لین جانا وا، ہاں۔ اگر اوہدے کول امب نہیں ہیگے، تسی تے گڈھیریاں چوپنیاں ہی نا۔ خوشونت سنگھ بھا جی کہہ رہے نیں، میں چڑھدے پنجاب امرتسر توں خوشونت سنگھ ہیرا بٹ، ہیرا بٹ۔ جانی صاحب، بھا جی معذرت، غلطی دی معافی، کوئی نام غلط اگر لیا گیا تے۔ جانی صاحب، ست سری اکال۔ کل تہانوں بولیا سی فینسی ہنی والے دی خواہش سواجا ڈسیگے یاد کروایا تہانوں۔ But today show very good, God bless you and your team. جانی صاحب، اک منٹ ٹھہر جا۔ چڑھدے وچ جانی صاحب، ست سری اکال۔ کل تسی بولیا سی فانسی ہونے والے دیاں خواہشاں۔ Very good. ہاں، اچھا، پھانسی نہیں، فانسی۔ فانسی، اوہ فے نا کہندے نا۔ ہاں، زیادہ اودھر فے بولیا جاندا۔ یعنی کہ اوہ کہہ رہے نیں، بھا جی کہہ رہے نیں کہ تسی فانسی والیاں اک گل کیتی سی کہ اسی کل دے شو چ کہ پھانسی دین لگیاں آخری خواہش پچھی تے اوہ اگوں کی کہہ رہے، کراں گے شو۔ اوہ شو اسی ریکارڈ کر لیا، اوہ اپلوڈ ہو جائے گا۔ ٹھیک اے جی۔ تے بھا جی، thank you. ہاں، ہو جائے گا۔ اچھا جی، اگوں جی ذیشان شاہد بھائی کہہ رہے ہیں، سارے دن کی تھکاوٹ دور کر دیتا ہے آپ کا شو۔ اللہ پاک ہمیشہ خوش رکھے آپ کو اور رزق میں بہت برکت عطا فرمائے۔ سونی کے نسخے، فرید کی پھکیاں، مٹھے کی شربگلیاں اور فیصل نامے کا ابو بہت کمال ہے۔ Thank you sir, بہت شکریہ۔ اچھا جی، اسد محمود صاحب کہہ رہے، السلام علیکم جانی بھائی۔ جی، اک منٹ، اوہنے میرا ابو کتھوں ویکھ لیا؟ جیہڑا توں کہنا نہیں مینوں ابو یاد آ گیا، ابو یاد آ گیا۔ آہو۔ تے ایہناں ہی کہنا ہوندا نا کہ فیصل نامے کے ابو۔ السلام علیکم جانی بھائی، ٹیم، آپ نے فیصل بھائی کو سگریٹ کا کہا ہے، بہت اچھا کیا۔ آج کے بعد میں بھی، اللہ گواہ ہے کہ فیصل بھائی کے سامنے میں بھی سگریٹ چھوڑتا ہوں آج سے اور ابھی سے انشاءاللہ۔ اپریشیٹ you یار۔ یار، نام کی ایہناں دا؟ اسد محمود بھائی۔ اسد۔ میسج دوبارہ پڑھنا، ایہنے کوئی کنڈی رکھی جے وچ۔ نہیں، نہیں، اوہنے کہیا، آج کے بعد میں بھی، اللہ گواہ ہوں، اللہ گواہ ہے کہ فیصل بھائی کے ساتھ میں بھی سگریٹ چھوڑتا ہوں آج سے اور ابھی سے انشاءاللہ۔ واہ۔ نہیں، نہیں، گڈ یار، گڈ۔ بھائی، تسی دیکھ لو، تہاڈی وجہ نال راہ راست تے کوئی انسان آ گیا تے بڑی گل۔ کی پتہ میسج کلا کمنٹس ہی کیتا ہووے۔ محمد ارسلان بھائی کہہ رہے، نال لایا ہووے۔ ہاں، میں چھوڑنا۔ نال لکھ لیا ہووے۔ ٹھیک اے، اچھا۔ نہیں، نہیں، چھڈ دے گا۔ اگر اوہنے کہیا انشاءاللہ کہیا تے چھڈے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ محمد ارسلان بھائی کہہ رہے، جانی بھائی، مشکل کام ہے سگریٹ چھوڑنا، مشکل ہے۔ فیصل آپ سے پیار بھی کرتا ہے، آپ نے فیصل کو امتحان میں ڈال دیا ہے۔ ایہہ ہن پچھدے آں۔ لو جی، اساویر وائن۔ ویل ڈن فیصل رامے، فیصل رامے، ہم سب آپ کے ساتھ ہیں۔ اللہ آپ کو ہمت دے اور صبر عطا کرے۔ جانی بھائی، آپ کامیاب ہو جائیں گے۔ سگریٹ۔ لو جی، ہارا ہوا۔ اوئے، ایہہ کیہڑا نام آ، ہارا ہوا؟ اوئے، ہارا ہوا شخص۔ سگریٹ نوشی نہیں کرنی چاہیے فیصل بھائی، اور جانی آپ بھی مت کیا کرو، میں بھی پیتا ہوں، بس غم کم کرنے کے لیے میں بھی کوشش کروں گا، چھوڑ دوں۔ ہائے۔ اچھا، تہانوں اچھا، ایہناں دے دو کماں توں مینوں لگ رہیا کہ ایہہ نا مایوس جیہے شخص نیں، اندروں کمزور نیں، جو کہ نہیں ہونا چاہیدا۔ پہلی گل تے ایہہ کہ I D دا ناں رکھیا ہارا ہوا، من ای لیا، تسلیم ای کر لیا کہ میں ہاریا، سر نہیں۔ نہیں، تسی عمران خان دیاں تقریراں سنو دو چار، ٹھیک ہو جاؤ گے۔ ہارا ہوا نہیں، ایہہ چینج کرو، ایہہ نام چینج کرو، ٹھیک اے۔ دوسرا، تسی ایہہ کہہ رہے کہ میں غم کو بھلانے کے لیے سگریٹ پیتا ہوں، ایہہ دوجی اوہ گل آ کہ جتھوں لگدا کہ تسی کمزور آدمی او، اور کمزور نہیں ہونا، بہادر کرو اپنے آپ نوں، ٹھیک اے، کمزوری کڈھو اپنے اندروں۔ اچھا جی، دوسری گل ایہہ آ، عمران اسلم صاحب کہہ رہے، اک گل ہور سجاد بھائی، پہلے کیہڑی کیتی ایہناں نے؟ پتا نہیں کوئی کیتی، دل چ کیتی ہونی۔ پہلے توں ای ایہہ لکھ دتا، اک گل ہور سجاد بھائی۔ اوہ پہلے کسے نال کیتی، ایہہ تہاڈے نال۔ عمران عالم بھائی کہہ رہے نیں، اک گل ہور سجاد بھائی، تسی 1000 لگا کے قسمیں انج لگ رہے او جداں ابھی سوں کے اٹھے او تے فرید نے 200 لا کے چمک رہیا۔ بڑا شو سی۔ بھاجی، میں اوہنوں کچھ نہیں کہیا، میں صرف کٹنگ کرائی اے تے میں باقی کچھ نہیں کیتا، اندر آ گیا۔ فرید صاحب نے 200 دے کے ہر کم اوہدے کول کرایا، ایہہ وی کر، ایہہ وی کر، ایہہ تھوڑی ایہہ بچی، ایہہ وی لا دے، کریم نہیں ہیگی، ایہہ وی لا دے۔ اچھا۔ اچھا جی، ماجد علی ولاگ بھائی کہہ رہے، استاد جانی صاحب کو 10 لکھ دفعہ لو you all team. 10 لکھ دفعہ۔ اچھا جی، پرنس ثقلین بھائی جان کہہ رہے نیں، جانی بھائی، میں آپ کو بہت بڑا فین ہوں اور سر، آپ کا دعوت ہے شاہ کوٹ میں میری طرف سے، باقی love you all team, special مٹھا بھائی۔ آ جا، لو جی، دعوت کر یار، دعوت کر یار ساڈی۔ ساڈی پورے رمضان لنگھ چلا، کسے نے دعوت دعوت کر پہاڑوں کی چٹانوں پر۔ ہاں، لو جی، ہارا ہوا پھر آ گیا بھائی۔ جانی بھائی، پلیز فیصل رامے کو شو سے نکال دو، اور سونی بھائی کو بھی، صابری کو بھی، اور مٹھا پوریا کو بھی نکال دو شو سے، پلیز۔ انہیں ایک دو جھومر پارٹی بنا دے۔ اوہ کہندا نا، ساریاں نوں کڈھ دیو، ایہنوں جھومر پارٹی بنا دیو۔ ایہہ دیکھیا ہارا ہوا۔ ویکھیا، ایہہ مینوں پتا سی ایہہ کوئی نہ کوئی کرے گا۔ بھائی، ایہہ دوست ساڈا نا اندروں کتے کمزور ہو گیا۔ کمزور آ، ہارا ہوا۔ ایہی گل استاد جی نے کہی سیگی۔ اچھا جی، کھوکھر بوائے، تسی سمجھ رہے ہونے اج کمنٹ ای پڑھی جا رہے نیں، بھاویں کی کریے۔ کھوکھر بوائے کہہ رہے، جانی سر، اگر فیصل سر نے سگریٹ ریئل میں 3 منتھ نہ پیا تو میں آپ سے یہ پرامس کرتا ہوں کہ میں بائیک گفٹ کروں گا فیصل بھائی کو، یہ میرا وعدہ ہے آپ سے۔ اور فیصل بھائی سے love you and you all team، سلام فرام USA، Khokhar بوائے۔ اوئے، 3 مہینے بعد موٹر سائیکل۔ بھائی جان دیکھو، میں ایہناں نوں اکثر کہندا ہوندا ساری ٹیم نوں کہ بھائی جان، کوئی بندہ، ساڈے کول اللہ دا شکر آ، سانوں پیار چاہیدا۔ بہت لوک کہندے نیں، ہم یہ بھیجتے ہیں، ہم یہ بھیجتے ہیں، باہر سے آنا ہے، بتائیں کیا بھیجیں۔ کدی نہیں، بالکل نہیں، ٹھیک اے۔ لیکن ایہہ موٹر سائیکل کھوکھر صاحب میں تہاڈے کول لے کے دینی اے فیصل نوں۔ نہیں، نہیں بھائی، ایہہ جینوئن گل آ۔ ضروری اے۔ دوجی گل آ بھائی، اوہناں نے کہیا گفٹ کراں گا، اور گفٹ میں وی سوچیا سی کہ جدوں 3 مہینے بعد تینوں میں موٹر سائیکل لے داں گا، لیکن میں کہیا چلو اگلا دے رہیا تے فیر ٹھیک اے، میں کیوں لے کے دیواں؟ ہاں۔ USA توں موٹر سائیکل آ رہی اے۔ تسی بھاجی پیسے بھیج رہے نیں مینوں، میں اوہدی ویڈیو بناواں گا کھوکھر صاحب، اور میں ویڈیو بنا کے آواں جی کھوکھر صاحب نے 3 مہینے ہور وی کسے نے کوئی زکوٰۃ، کوئی چندہ۔ او استاد جی، بس کریا کرو، ایہناں نوں کہو توں۔ او ٹائر وی بدلاؤنے، نویں ٹائر۔ ٹھہر، ٹھہر جی۔ میں وی سگریٹ چھڈنا چاہندا استاد جی۔ توں وی سگریٹ چھڈنا چاہندا؟ ہاں جی۔ کنی دیر ہو گئی تینوں پیندیاں؟ مینوں 8-10 سال ہو گئے استاد جی۔ 8-10 سال ہو گئے۔ ہاں جی۔ جے انج توں سگریٹ چھڈ دیویں انج، تے کی انعام؟ میں بڑی کوشش کیتی، نہیں۔ انعام دس کوئی، تیری جیب چ جنے پیسے دے دے۔ مٹھے۔ میں تینوں اک، ایہنوں نہیں میں نسخہ دسیا کیونکہ ایہدی پنشمنٹ سی ایہہ۔ تینوں جے توں انج سگریٹ چھڈیں گا، لیا پیسے کڈھ۔ کنے پیسے کڈھ۔ انعام دے دے۔ ایس ٹائم بابے ہونی آ گئے نیں۔ جلالی۔ نہیں، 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 موج۔ جلالی ہور ہوندی آ۔ پھڑا دے۔ نہیں، گننے نہیں، گننے نہیں۔ 500، 600، 700، 750۔ 70۔ تے میرے کول وی تسیں اینے کو لے لیندے۔ نہیں، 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 ایہنوں میں، لے بئی توں سگرٹ چھڈنا اے؟ ہاں جی۔ لؤ جی۔ کوئی آسان جیہا طریقہ مینوں وی میں تینوں دسدا، آہ پھڑ، آہ پھڑ۔ تیار آں۔ ٹھیک اے جی۔ چھڈ تا! سگرٹ چھڈ تے مٹھے نے۔ مٹھے نے سگرٹ چھڈ تے، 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 مٹھے نے سگرٹ چھڈ تے۔ مبارک ہووے، مبارک ہووے مٹھے۔ تے 717 چ توں سگرٹ توں کہیا میں سگرٹ چھڈنا چاہنا، تے چھڈ تا توں۔ استاد جی، جیہڑا ایہہ نہیں، توں سگرٹ کہیا میں چھڈنا چاہنا، تے توں چھڈ تا۔ مٹھے نے سگرٹ چھڈ تا بئی، مٹھے نے سگرٹ۔ نالے آہ کیہڑی گل ہوئی، 3 مہینے بعد؟ لؤ جی، مٹھے نے سگرٹ چھڈ تا۔ 3 مہینے بعد گڈی دینی۔ اوہ جیہڑے محبت کردے آ ٹورنٹو دے وچ، Japan, Canada, New York, Spain, Philippines. تے استاد جی، اوہدا جاپان دا دارالخلافہ کیہڑا؟ اسلام آباد۔ کھدر والا۔ کھدر والا۔ اوہ کدھر والا؟ بھائی جان، فیر رہن دئیے فیر۔ آہ استاد جی، رہن دیو، میں نہیں گڈی شڈی لینی۔ اللہ پاک ایہنوں بہتا دیوے۔ بس دعاواں چ یاد رکھنا۔ لینی آ۔ اسیں کھوکھر صاحب کول موٹر سائیکل لینی۔ اوہ 3 مہینے بعد دے رہے جنہاں نے دینے۔ 3 مہینے بعد، 3 مہینے بعد کی تکلیف آ؟ لے، میں سگرٹ چھڈ تے۔ نہیں تے، تے بھائیں اک پنشمنٹ آ نا 3 مہینے دی، پہلے کداں دے دینو؟ او توں سویرے نیانے لاہ کے آؤنے آ، تے تینوں میرا یار بنیا، اگلا کہندا سویرے لے آ جا کے۔ انج دے یار ہوندے۔ یار، نہیں، نہیں۔ ہاں۔ انج دے یار نہیں ہوندے، میری گل سن۔ اوہ انج دے بہت تعلق والے نیں، توں گڈی کسے نوں کہہ، تینوں گڈی دے دین گے، جنا لوکی تہاڈے نال پیار کردے۔ نالے یار، اک منٹ استاد جی، میں وی، میں کہواں۔ اچھا جی۔ اک استاد جی، میں وی کر لاں۔ اچھا جی، اگوں انڈیا، انڈیا میلبنٹ افریقہ۔ استاد جی، پہلے پڑھ پڑھ تاں لیا کرو۔ تینوں کی تکلیف آ؟ تینوں سمجھ نہیں آؤندی انگلش دی، تے ایہدا مطلب وی میں نہیں صحیح پڑھن ڈیا؟ تہانوں وی نہیں آؤندی لمبا۔ انڈیا میلبیٹا فلیٹس۔ ہاں، لے بس۔ مطلب کسی۔ ہاں، یس۔ سجاد بھائی، love you too much. تسیں لگدا کمنٹس وچوں چھڈ چھڈ کے پڑھدے۔ بھا جی، مک گئے کمنٹ۔ بلکہ اک کمنٹس سیگا یار، مینوں دلی طور تے سن لو یار، سن لو۔ دلی طور تے خوشی ہوئی کہ میرے استاد جی دی جدوں کوئی تعریف کردا، اللہ زندگی کرے میرے استاد جی دی۔ اوہناں نے کہیا جی، جانی صاحب دنیا دے خوش نصیب، خوش قسمت انسان نیں۔ بے شک۔ کیوں؟ جنہاں دا ایڈے قابل شاگرد نیں فیصل رامے۔ میں، یقین کرو، میریاں اکھاں چوں پانی آندا جدوں میرے استاد جی دی کوئی تعریف کردا اے۔ کتے منہ دھویا کر، اکھاں چ پانی آؤندا۔ اکھاں چ نہر۔ پوری نہیں بھا جی، کتے دوائی لوے، سانوں دکھی کرن ڈیا۔ میری تعریف ہو رہی آ۔ اکھاں چ پانی آؤن ڈیا۔ میرے استاد جی دی جدوں تعریف ہوندی نا ساڈے تے۔ میری تعریف ہو رہی، تہانوں پتا۔ تہاڈی نہیں ہون ڈئی۔ ہاں۔ اوہ اپنی کرن ڈیا وا۔ ہاں جی، گل پوری سنو۔ اکھاں چ پانی آؤن ڈیا۔ اوہناں نے کہیا کہ دنیا دے سب توں خوش نصیب انسان نیں سجاد جانی صاحب، کہ جنہاں دے ایڈے ہونہار شاگرد فیصل رامے نیں۔ ہاں جی، بس۔ لو جی، میری گل سنو، میری گل سنو۔ بھا جی، دو سوالاں دے جواب دے دیو تے بس۔ کوئی نا، کم نوں ٹورو نا تسیں۔ لو جی، دسو جی، کیہڑی چیز ایسی، ککو صاحب، تسیں وی ہن وچ دس سکدے آ۔ یار، میں سمجھدار آں۔ او تیرے حصے دیاں مکھیاں وی ایدھر بہی جان ڈئیاں، چل۔ اوئے بڑا توں کیہڑی ایسی چیز آ جیہڑی جدوں کڑوی وی ہو جاندی آ تے مٹھی وی ہو جاندی آ؟ زبان۔ ایہدی بڑی چلن لگ پئی اے، ایہنوں روکو ذرا۔ آ گیا جواب، ایہی آ؟ ایہی سی استاد جی، میں تاں تکا لایا۔ اچھا جی، کیہڑی ایسی چیز آ، وہ کون سی ایسی چیز ہے جسے ہم نگل سکتے ہیں، لیکن اگر وہ ہمیں نگل جائے تو ہم مر جاتے ہیں؟ جھوٹ۔ نہیں۔ غصہ۔ استاد جی، میں۔ ہاں جی۔ سنسار۔ ہیں؟ سنسار۔ سنسار؟ ہاں جی۔ ایہہ لفظ کتھوں سنیا توں؟ پڑھیا میں۔ دسو جی، کون سی چیز ہے جسے ہم نگل لیتے ہیں، وہ ہمیں نگل جائے تو ہم مر جاتے ہیں؟ مگرمچھ۔ نہیں، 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 چلو، ہاں جی۔ مگرمچھ ہی۔ او نہیں یار، مگرمچھ توں نگل لینا؟ نہیں۔ کٹا، کٹا۔ دور، دور کٹا۔ انگل نہ کٹیں، میں صحیح غلط جواب دے کے انگل نہ چکیں، میں سرہانا مارنا منہ تے۔ ہم اسے نگل لیتے ہیں۔ استاد جی، پانی۔ پانی۔ واہ۔ او جی او کیسا شخص وا یار، دیکھ تے صحیح۔ Very good. جی اوئے۔ بہت ورگا منہ اوہدا یار۔ واہ، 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 واہ۔ لو جی، دسو کیہڑی چیز آ جیہڑی پوری زندگی چ مرد نوں اک واری تے عورت نوں دو واری ملدی اے؟ وڈی پھپھو۔ دس دواں، سلامی۔ سلامی کداں؟ اوہنوں صرف اوس ٹائم ملدی جدوں قبولا قبولا کہندا، عورت نوں رات نوں گھر آؤندی نوٹاں بارے، اودوں ہی ملدی اے دو واری۔ نہیں، اوہ بندے نوں وی باہر ترے جاندے وی پھڑا دیندے کئی، اوہناں نوں وی بہت بہت ملے۔ سانوں تاں کسے نے نہیں پھڑائی۔ دند، دانت۔ دند عورت نوں دو واری ملدے آ؟ ہاں جی۔ مرد نوں اک واری ملدے آ؟ مرد نوں اک واری۔ کداں؟ جدوں بچہ پیدا ہوندا تے استاد جی اوہدے دند نہیں ہوندے۔ بھاویں اوہ بچی ہووے تے بچہ ہووے۔ ہاں جی استاد۔ تے فیر عورت نوں دو واری کداں ملدے؟ عورت نوں اک واری ملدے نیں، فیر اگوں فیر 26 سال توں بعد ہوندے نیں۔ تے مرد نوں؟ مرد نوں استاد جی اک واری زندگی چ ملدے نیں۔ کداں؟ مرد دے وی تے ددھ دے دند بچے دے ہوندے، چھوٹے دے۔ اوہ 7 سال بعد ہوندے نیں۔ ہاں، تے اوہدے وی تے دوجی واری آ جاندے نویں۔ نہیں استاد جی۔ ہاں۔ نہیں آندے۔ لو استاد جی۔ بکواس سی، چھڈ دتا، ذہن تے ہی اثر ہو گیا تیرے۔ لاجک۔ ہاں۔ دساں استاد جی؟ ہاں جی۔ صدقہ۔ کی مطلب؟ منگن نوں وی ملدا، بولن نوں وی ملدا۔ بھا جی، اوہ منگ رہیا، کہندا مینوں دیو، حالات نہیں، نہیں۔ نہیں، پہلے سوال دا جواب تے دے لا نا، ایہہ بعد چ کر لاں گے آپاں۔ حالات نہیں ٹھیک ہوندے۔ بھائی میں سوال دا جواب۔ کیہڑی چیز آ جیہڑی مرد نوں اک واری ملدی اے، عورت نوں دو واری ملدی اے زندگی چ؟ ساریاں نے تاڑی لاؤنی، لاجک نال جواب۔ ہاں جی، دیو جی، دیو جی۔ مرد نوں اک واری ملدی آ، عورت نوں دو واری ملدی آ۔ ہاں۔ لو جی، تسیں آپ انصاف کرنا، سوہنی بھائی، تسیں۔ او بس کر دے، بول پے ہن، ایسے کمیں لگے رہنا سی۔ ٹاپس۔ مرد صرف ایس کن چ پاؤندا، کن بھنوایا ہووے اکو ہی، عورت دوواں پاسے۔ نہیں، مرد وی دوواں چ پا جاندے کئیاں نے۔ اوہ کیہڑے مرد وا؟ نہیں، ایہہ کوئی نہیں، لازمی نہیں، کئی نہیں وی مرد پاؤندے اک وی، کئی عورتاں وی دو نہیں پاؤندیاں۔ ہاں جی۔ گریوی۔ ہیں، گریوی؟ ہاں جی، ہر گئے پوائنٹ یا ہرو یار، جلدی ہرو۔ لفظ میم۔ میم کداں؟ مرد چ اک واری آؤندا، عورت چ دو واری۔ عورت چ دو واری میم، عورت چ اک واری وی نہیں آؤندا۔ عورت چ اک واری نہیں آؤندا۔ یار دسو یار، ہر گئے پوائنٹ، ہر گئے۔ لو جی، سوال ایہہ سی کہ کیہڑی چیز آ جیہڑی پوری زندگی چ مرد نوں اک واری ملدی اے، عورت نوں دو واری ملدی اے؟ اوہ ہیگا جی تہاڈا سرنیم۔ سرنیم جیہڑا ہوندا اے، یعنی کہ تیرے والد صاحب دا کی نام اے؟ علی بخش۔ علی بخش، اجمل علی بخش۔ ایہنوں علی بخش اک واری مل گیا، اوہ چینج نہیں ہونا، ٹھیک آ؟ عورت دا، اگر ایہہ عورت ہووے تے اوہدا ناں ہووے، مطلب، زرینہ علی بخش، اک مثال آ، تے جدوں اوہناں دی شادی ہو جانی آ، اس توں بعد اوہناں دے علی بخش دی جگہ اوہناں دے خاوند دا ناں لگ جانا۔ ہاں۔ خاوند دا لگ جانا۔ سرنیم دو واری عورت the change, مطلب عورت نوں دو دفعہ ملدا۔ بالکل۔ یعنی کوئی وی لڑکی آ تے والد دا ناں، ہاں جی۔ شادی توں بعد والد دا ناں ختم کر کے I D card وی دوبارہ بندے نیں تے خاوند دا ناں آ جاندا۔ ہاں جی۔ ٹھیک آ جی؟ بالکل۔ اوہ تے کوئی لاجک نہیں اے جی۔ نہیں، نہیں، لاجک۔ عورت نوں تے تن تن واری وی ملدا فیر۔ اوہ فیر ایدھر دی علی ہیگی، اوہ فیر جنہاں دی بھائی ہو جاندی۔ چلو، تسیں اک توں زیادہ واری لا لو، چار واری لا لو۔ جنہاں the divorce ہو جاندی اے۔ ہاں، چلو تن واری لا لو، لیکن مرد نوں تے اکو واری ملدا نا۔ ہاں۔ ہاں۔ تے عورت نوں دو واری تے لانا فیر۔ یار، جو بھین تسیں ہن پے گئے آ اگوں طلاقاں چ۔ نارمل دنیا تے جو رول چلدا نا کہ بچی دا ویاہ ہوندا، اوہ اک تے اوتھے تک رہ۔ ہاں جی۔ اگوں فیر توں اگوں تے فیر چھڈ دے، توں فیر ہور پاسے۔ خرچیلے۔ آہ دا دماغ خراب۔ لو جی، اگلا سوال فیصل صاحب۔ پاکستان دا اوہ کیہڑا شہر دا نام آ؟ پاکستان دے شہر دا اک ایسا نام آ، اک ایسا شہر آ، اوہدے نام دے پہلے تن لفظ مٹے دیو نا، تے اک ہور شہر دا نام بن جاندا۔ پہلے اوہدے تن لفظ مٹے دیو تے ہور شہر۔ اک ہور شہر دا نام بن جاندا۔ دوویں پاکستان دے شہر نیں۔ اک شہر کیہڑا ایسا شہر آ جیہدے نام دے وچوں پہلے تن، یعنی اردو چ لکھ لو، اردو چ لکھ لیا نا؟ لکھ لیا۔ پہلے تن لفظ ہٹا دیو۔ ہٹا دتے۔ تے اگے جیہڑے لفظ رہ جاندے نیں، اوہناں دا فیر اک پاکستان دا شہر، ہور اک شہر دا نام بن جاندا۔ اچھا جی۔ ایہہ خالستان۔ خالستان۔ خالستان پاکستان دے کیہڑے شہر دا نام آ؟ اچھا، ایہنوں مارن نوں وی دل نہیں کردا۔ ہتھ گندے ہونے۔ ہاں، قسم۔ رب ولوں مار وگی۔ میں سوچیا ایہنوں دو وار ماراں، لیکن میں کہیا نہیں یار۔ سرگودھا۔ سرگودھا، مطلب سرگو، ث تے ر کٹ دی، اگوں گاف کٹ دی۔ اوہ گدھا بن جاندا۔ گدھا۔ گدھا کیہڑا شہر آ پاکستان دا؟ چیچہ وطنی۔ چیچہ وطنی وی نہیں۔ چیچ تتمنی۔ نہیں، نہیں، کوئی شہر نہیں بندا۔ یا ہار منو۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، آیا کوئی نہیں جی۔ ٹھہر جا، آپاں توں اوہدی انگل گھمن دئی، ویکھی جا۔ میں تینوں دسدا۔ لو جی۔ ہاں جی۔ اک منٹ۔ یار، ایتھے میں تیرا ملازم لگا بئی میں بیٹھا رہواں تے لوکی وی بیٹھے رہندے نیں؟ یا گل کر یا ایہہ ہے جی ساہیوال۔ پہلی تاں گل آ، ساہیوال نہیں ہوندا، ساہیوال آ۔ ہاں جی۔ ساہیوال نہیں ہوندا۔ ث والی سا تے ہ کٹ تا۔ ہاں۔ ٹھیک آ۔ سا، اگے یے، سا، ہی، یے، واؤ، لام رہ گیا۔ یول۔ ہاں، بالکل۔ چول ہی کر لا سدھا، میں تے کہندا۔ نہیں، ہاں۔ ایہہ یول پور ہیگا۔ نہیں، یول پور کوئی نہیں ہیگا۔ میں مشہور دی گل کر رہیا، جیہڑے میں دساں گا دوویں مشہور نیں۔ یول۔ مٹھے دنیا چ پور ہے نہیں۔ استاد جی، مینوں لگدا وی ایہہ سانگلے دے آلے دوالے آ۔ اوئے، تیرا گندے ویپر ورگا منہ آ، گل کیہڑی ہون ڈئی آ؟ خوپرا۔ ہیں؟ خوپرا۔ خوپرا کی اے؟ شیخوپورہ۔ چل۔ بڑا وڈی کوڈی ورگا منہ اے، ایہہ نہیں ہیگا۔ نہیں۔ مالاکنڈ۔ مالا؟ کنڈ۔ مالا، یعنی میم الف ما تے لام کٹ تا۔ اگے الف، مالا، مال، انڈ، انڈ کوئی نہیں بندا۔ بھا جی ہار گئے۔ استاد جی، اودھروں شروع۔ ہاں جی۔ فیروز وٹو جی۔ او تیرا گندے ڈیک ورگا منہ آ یار، توں کیوں بولی جاندا یار توں؟ اچھا، یعنی توں گندا لفظ اوہی رکھیا، اگوں چینج کری جا رہیا ناں۔ یار، مینوں دیکھ کی ہوئی آ۔ پھٹے منہ، پوری جگت چینج کر مارے توں۔ ادھی گندا تے توں فکس کر لیا۔ فکس والا۔ اگے توں گندا فوٹا، گندا بستہ، گندا فلانا۔ اچھا بھا جی، اک مزہ لو کہ آمد تازہ ہو رہی، اوہ ڈگ پیا کہ ڈگ گیا۔ جیہڑی شے پئی نا، بڑی گندے کپ ورگی شکل ہے تیری، کپ چلو۔ پیا۔ ماما گندا اوہی رکھیا، گندا وی چینج کر۔ نہیں، بندہ وی چینج کرو فیر۔ کیوں؟ چلو۔ بندہ۔ چلو، چلو، اچھا جی، ہار گئے بھائی۔ لو جی، سوال فیصل صاحب کول آ رہیا ذہن چ۔ کی؟ لاڑکانہ بھا جی۔ ہیں جی؟ لاڑکانہ۔ لاڑکانہ، کانہ کیہڑا شہر ہے؟ بھا جی ہے۔ نہیں، لاڑ۔ کوئٹہ۔ نہیں۔ کوئٹہ۔ پشین، یارو، لورالائی، گلگت بلتستان، چکوال۔ تانجو مامڑ۔ بھائی جان، سوال۔ کاغان۔ اوہ توں مطلب کلینڈر وا یار، سواریاں بھاؤندے آ ماشاءاللہ۔ کہندے تن، میں کہیا جی پاکستان دا اک شہر، کیہڑا شہر آ جیہدے نام دے پہلے تن حروف ختم کر دیو، اردو چ اگر لکھیا ہووے، جیہڑے اگے رہ جاندے نیں، اوہدا وی اک مشہور شہر بن جاندا۔ بھائی اوہدا ہیگا جی کمالیہ۔ کمالیہ دا کے میم الف پا دیو، پچھے رہندا لیہ۔ اوئے یار، مطلب کہیا نہیں، میرے لیہ ذہن چ آن ڈیا۔ دو واری میں اوتھے گیا، میرے ذہن چ نہیں رہیا ہیگا۔ توں دم کراؤن گیا وا، تینوں شفا نہیں ہوئی اوتھوں، ہے نا؟ لو جی، اگلا سوال۔ اچھا۔ گنتی دا کیہڑا ہندسہ وا، ہاں، جیہنوں پٹھا لکھو تے اک پھل دا نام بن جاندا ہے؟ چھ۔ کی؟ چھ۔ چھیب۔ جھتیا۔ پنج نال۔ لو جی، استاد جی، چھ۔ گنتی دا کیہڑا لفظ ہے یار؟ استاد جی، میں دساں گا۔ دسو جی۔ پنج نال جاپانی پھل۔ پنج نال؟ جاپانی پھل۔ دس یار۔ لو جی۔ گنتی دا کیہڑا ایسا ہندسہ وا جیہنوں لکھن توں بعد، اردو چ لکھ لیا نا؟ ہاں جی، لکھ لے۔ اس توں بعد اوہنوں بالکل پٹھا کر دیو۔ ہاں جی۔ تے اک پھل دا نام بن جاندا۔ لو جی، لاجک نال جواب دیاں گا۔ ہاں جی۔ سارے دوست۔ اوہ تیری لاجک ہی۔ 17۔ 17 دا الٹ کی بندا؟ سنترا۔ اوہ وی سین نال شروع ہوندا، اوہ وی سین نال شروع ہوندا۔ جدوں تینوں پتہ ہی نہیں کسے گل دا۔ سر جی، کاف نال کیلا۔ ایک۔ ایک، ایک دا کی بندا؟ کیک۔ کیک کیہڑا پھل ہوندا؟ کیہڑا پھل ہوندا کیک؟ ایہہ تے سارا کیک درختاں تے لگدے آ۔ بھائی، ایہہ بائی پاس تے باغ آ کیکاں دا۔ اوہ بس کر دے، بائی پاس نہ پائیں وچ۔ ایدھر آ بھائی۔ آہو۔ دسو یار۔ استاد جی، اوہنوں ایہہ اردو چ لکھ کے فیر۔ اردو چ لکھ لیا؟ ہاں۔ اردو چ لکھ لیا، یعنی دو لفظ آ، تن لفظ، چار، اردو چ لکھ لئے۔ ہاں۔ اس توں بعد سب توں اینڈ والا لفظ پہلا کر لینا، اینڈ توں پچھلے والا دوجا کر لینا، یعنی ٹوٹل اوہنوں الٹ لکھ لینا تے اک پھل دا نام بن جاندا۔ تین۔ تے یے نون۔ ہاں جی۔ تے نون یے تے کی بندا؟ کی بن گیا؟ کی بندا؟ تسیں دسو۔ نت۔ نون یے تے۔ نیت۔ نیت کیہڑا پھل آ؟ بھا جی، اوہدی خراب آ اوہ پرلے دی۔ میں مار کے نا سوہنی تیرا گوڈا کڈھ دینا۔ چار۔ چار۔ راچ۔ راچ کیہڑا پھل آ؟ اچار۔ نہیں۔ اچار نہ پھل آ، نہ گنتی آ۔ تینوں کی تکلیف؟ امب دا اچار نہیں کھادا کدے تسیں؟ اوہ امب پھل آ نا۔ استاد جی، نالے اچار توں یاد آیا، اچار۔ اچار، اچار۔ کدوں آنا اچار؟ آ رہیا اچار۔ آ جاؤگا یار، ایتھے سوال جواب۔ آ رہیا اچار، اچار آ رہیا۔ اچار پاؤنا نہیں کسے نے۔ اچار میں آپ جانی آپ دین آئے گا۔ گھراں چ نہیں اچار پاؤنا۔ نو۔ ہار گئے بھائی، ہار گئے۔ 14۔ 14 نوں ایہہ۔ ہار گئے یار۔ جاہل آدمی ہو تسیں، خدا دی قسم، میں کدی کدی تہاڈی عقل تے حیران ہونا۔ تسیں کون لوک ہو؟ اوہ کون سی جیہنے کہیا سی کہ جانی صاحب بڑے خوش قسمت نیں، ایہناں دا ایڈا ہونہار شاگرد فیصل رامے؟ ایہہ کیہنے کہیا سی؟ اوہدا مینوں ناں تے دس۔ استاد جی، اشفاق بھائی۔ اشفاق بھائی۔ بھا جی، گل ایہہ آ، کڈے تسیں بے وقوف جے۔ اوئے، ہن گل مکاؤ۔ تسیں لکھو 20 تے 20 نوں پٹھا کرو تے سیب بن جاندا۔ میں تینوں کی کہیا؟ واہ، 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 واہ۔ 20 لکھ۔ استاد جی، میں تہانوں دسیا سیب دا۔ کی سیب دا؟ چھ دے نال وی بندا اے۔ آہو۔ اشفاق صاحب، اپنی سٹیٹمنٹ بدلو، خدا دا ناں جے۔ ہاں۔ معافی دیو سانوں۔ ہاں۔ چھیب۔ او توں سگرٹ چھڈیا کہ توں مطلب سوچنا وی چھڈتا نال؟ استاد جی، بس۔ او توں سارا کجھ ہی چھڈتا مینوں تے لگدا توں۔ توں تے پاگل ہو گیا لگدا مینوں۔ پاگل، واقعی سگرٹ چھڈ کے پاگل ہو گیا، مینوں کوئی یار دعا کر، اللہ مینوں دھی پت دے دیوے۔ سگرٹ ایہنے چھڈیا، نہیں تاں سگرٹ نال ایہہ اینا پیار کردا سی سگرٹ نال، اپنے وڈے منڈے نال نہیں سی کردا جنا ایہدے نال کردا سی سگرٹ نال۔ سگرٹ نال؟ ہاں جی، تسیں چھڈا تی، بڑی گل آ۔ او تیرا چوسی گچک ورگا منہ آ یار، میں گندی نہیں کہیا۔ یار، گل پتہ کی؟ جی۔ تیرے ورگے بندے نا ویاہ شادیاں تے عورتاں دے کولوں ہی نہیں اٹھدے۔ اوہ کیوں؟ شاید کتے کسے دی سونے دی شے ڈگ جائے۔ شاید گندی نیت۔ کر دے، کر دے، کر دے۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا۔ پروگرام دا وقت ختم ہو گیا، اگلے پروگرام چ فیر تہاڈے نال ملاں گے، تب تک کے لیے اللہ حافظ۔ کڑک دن تا۔